آغاز مجلس ہے روندے کیوں دے روندے تائیں تے کو خالی ولایا گیا سیدہ تیرے در کو چلایا گیا سیدہ اس گل کو دکھائے میں جیا کھا بیادن او نیا من جڑے بھائی لیندے رہے توڑے گل وچ وراسیاں پویندے رہے یا علینا اچھا ایک وصیت ہے پوری رات ڈھال پوے دا میں جیا کھا دیا